جائے گا، ہیں؟ کنا کو؟ ٹھیک بچ جائے گا۔ او لے وی۔ چاچا جی، ویاہ کراؤ میرے کزن دا۔ ہائے مر جانی۔ آ خسرے نا افسوس کر پہلے۔ کیوں؟ راتیں اک تماش بین آیا، اوہ تیل اچار والا لا گیا۔ لا گیا، لا گیا۔ ایہہ اودوں دا سپائسی ہویا۔ ہاں۔ اوئے چودھری صاحب، تہاڈا بھتیجا آیا۔ ہاں، بلا ذرا جیدے۔ میں کہیا جیدیا۔ چاچا جی۔ اوئے بسم اللہ، میرا بھتیجا آ گیا۔ چاچا جی، 20 سالاں بعد آیا۔ ہاں۔ ماشاءاللہ، اج وی چہرے تے اونج ای لعنت اے۔ او چودھری آدمی اپنی گل دا پکا اے۔ اوئے۔ چاچا جی۔ پتر خزانے، ایتھے گل چ ہار پاؤنا ایں تے سانوں ترساؤنا ایں۔ ایہہ کون اے؟ سانوں کی پتا، اوہ آپ نہیں اکھاں کھولدے۔ ایہہ میں خسرا دے کے سٹرنگ پی لینی کتے اوہدے نال۔ اچھا، توں نہ بولیا کر۔ کیوں؟ غرق جانے، تیرا منہ کھلدا، مینوں جلیبیاں کڈھن والا کپڑا یاد آؤندا۔ تیرے ورگے کئی خسرے میں CNG کر بیٹھا۔ ہاں جی۔ مینوں CNG نہ کریں۔ اوہ کیوں؟ کتھے سلنڈر لمکائی پھراں گی۔ آخری خسرے دا پیپ ودھیا سی، اوہنے وی چودھری دے حقے نوں لاتا۔ او چودھری صاحب، تہاڈی دھی۔ میری منگنی اے چاچو، میں چاہنا بئی جلدی منگنی کراؤ تے میں جاواں۔ ہاں، لگے کرے، کڑی نوں بلا ذرا۔ بلا یار۔ اوئے اپنا بی بی جی۔ نہیں، ادھار کرن والی اے۔ پاگل ہو گئے؟ چودھری صاحب دی بیٹی او۔ ہاں، کی کہواں؟ چودھرانی اے چھوٹی۔ ٹھہر جو، اجے بندہ نہیں گیا، اندر ای اے۔ ایہہ اندر ای اے۔ توں دسنا سانوں۔ چلو بلاؤ۔ نہیں، ٹکے ٹکے تے۔ اوئے! اوئے! اوہ آ ای گئے نیں آپے ای۔ اوئے، شکر آ توں آ گئی ایں۔ لے وی پتر، گل ایہہ آ کہ اوئے اوہنوں بلا ذرا، منشی اوئے۔ او لے آ، شگناں والا ددھ لے آ۔ میں معافی چاہنا، تھوڑا لیٹ ہو گیا۔ کیوں؟ اصل چ چودھرانی پسند نہیں سی رہی۔ اوہ نا عقل دی کمی اے۔ توں بڑا ٹیکا لا لے۔ توں کی سمجھنا، میں ٹیکا لان دی کوشش نہیں کیتی؟ ہاں۔ چودھرانی توں ایں ہو جاندی۔ کم عقلی، لتاں بنھ لئی دیاں۔ بیوقوفی، ٹیکا باہر رڑھ جاندا اے۔ تے اینی محنت ضرور کرنی، توں میرے کول آؤندا، چاہ وی بنا لیندا، گھٹ گھٹ ایدھر وی لوا دیندا۔ چلو یار، میری منگنی اے یار، دیر نہ کرو یار۔ ہاں۔ لے وی پتر، گل ایہہ کہ اوئے روح افزا پایا وچ؟ بہتی مقدار چ۔ اچھا۔ ددھ اندر، ہاں، تے روح افزا۔ ہیں؟ کی؟ ٹھنڈا، ٹھنڈا۔ ٹھنڈا۔ لے وی پتر، اینوں پی۔ اچھا۔ ہاں۔ اک منٹ، ایہہ ددھ نہیں پینا۔ ایہہ کیوں؟ پین دے، ایہہ ددھ میں اپنے پتر واسطے بنایا۔ اچھا۔ تے تیری سیج وی میں اپنے ہتھاں نال تیار کیتی۔ اچھا۔ 9 فٹ ڈونگھی آ۔ کھلی ڈلی آرام نال لیٹیں۔ کی مطلب اے؟ ہاں، بیڈ تے میں سرہانے والی سائیڈ تے بیری وی لانی آ۔ اے چاچو۔ ہاں پتر۔ ایہہ میری کتھے سیٹنگ کر رہے؟ ایہہ چودھرانی دی دھی نا۔ اے سوہنا گوڈا زمین تے موڈھا مار کے تے تینوں میں تیرے بیڈ تے لاہنا اے۔ بڑی گل اے ویسے منشی، تہاڈے مذہب چ انج ہوندا نہیں۔ لے وی پتر، پی ہیں۔ اک منٹ۔ ہاں، ایہہ ددھ نہیں پینا۔ کیوں؟ چاچا جی نے اس ددھ چ زہر ملایا اے۔ چاچا ساڈے نال اینی محبت کردا اے، ہاں، ددھ چ زہر کیویں پا سکدا اے؟ پر چاچے نوں کہہ آپ پی لوے۔ لے، چاچے نوں کہہ آپ پی لوے۔ ہاں۔ پی لے۔ پی، پی مار، چل پی۔ او ڈرامہ کرن آیا کہ شہید ہون آیا ایتھے؟ او کیسا ٹھاکا وجیا، نہ ڈرن والا خسرا وی ڈر گیا۔ اچھا، مینوں انج ای لگا کھرے خسرے نے گیس چھڈی اے۔ خسرا ایویں نہیں ڈریا۔ ہاں۔ او ٹھاہ توں لگا، آخری پردہ وی پھٹ گیا۔ ہالے خسرا سی، فیر وی ایہدے وٹے تاں چڑھ گیا۔ او چلو، ساڈی تے ہے نا، اسیں تے ایدھر کم کرن ڈئے آں۔ ہاں۔ آ چودھری ددھ پین لگا۔ او میرا تاں دل گھبرا گیا یار۔ او چاچا جی، دل ایس پاسے ہوندا اے۔ اوہ ہیگا ایس پاسے، اوہ گڑدم نے ایس پاسے کرتا ہن۔ ددھ پی رہیا۔ آہو۔ لو وی محلے دا گند ختم ہون لگا سی۔ چودھری فٹافٹ پی لے، کتے فیر کردا ای۔ آ چودھری۔ آ پت۔ ددھ پین لگا۔ آہو۔ او مینوں تاں دس چا، قبر دھپے بناؤنی کہ چھاویں؟ پاگل ہو گئے، ساڈے چودھری صاحب نیں۔ ہاں۔ سڑک دے وچ گھر بناواں گے، قبر دی قبر، جمپ دا جمپ۔ نا پتر، مینوں یاد آیا، جے میں ددھ پی لیا تے منگنی تے میرے نال ہو جانی۔ ہاں۔ ہاں، میری تے دھی اے، کدی پیو دھی دی وی منگنی ہوئی؟ نہیں، نہیں، ایہہ نہیں۔ توں پینا شگناں دا ددھ، توں ہی پینا، تیرا ہی۔ شگناں دا ددھ اے، میں ہی پینا اے۔ ہاں، میں تیرے ولیمے دا اعلان کرنا عشاء توں بعد۔ ہاں۔ سوہنا ولیمہ۔ پیواں چاچا جی؟ پی، پی، پی۔ نہ پینی چیتیا۔ ایہناں نے تیرا ولیمہ نہیں، کلیمہ کراؤنا ای۔ کی مطلب اے؟ ایہہ تینوں مارنا چاہندے نیں۔ تے جے مرنا ای اے، تے توں نہ مر، تیرے عشق چ اسیں جان دے دینے آں۔ پر اک گل یاد رکھیں کہ میرا ہر لفظ تیری ہر بات سے اچھا ہوگا، میرا ہر دن تیری ہر رات سے اچھا ہوگا۔ ہو سکے تو دیکھ لینا اے ظالم، میرا جنازہ تیری بارات سے اچھا ہوگا۔ واہ چاچا واہ، ایہدا مطلب اے، ایہہ سارے صحیح کہہ رہے سن کہ توں ددھ دے وچ زہر پایا اے۔ صرف ایس کر کے۔ توں ددھ دے وچ زہر پایا چاچا، صرف ایس کر کے کہ توں جائیداداں، زمیناں تے سارا میرا بینک بیلنس لے سکیں۔ اوئے چاچا، ادھی زبان نال اک واری کہہ تے دیندا، خدا دی قسم اے، اپنا ساری زمیناں تیرے قدمیں سٹ دیندا۔ اوئے اج اسیں زمیناں دی خاطر بھرا بھرا دا قتل کرنے آں، چاچا بھتیجے نوں مار رہیا سی۔ ایہہ گل یاد رکھنا، انسان کدی وی زمین لے کے نہیں جاندا۔ جدوں وی گئی اے، زمین انسان نوں نال لے کے گئی اے، انسان نوں نال لے کے گئی اے۔ رکھ چاچا ساریاں زمیناں اپنے کول، نہیں چاہیدیاں سانوں۔ اک منٹ ٹھہر جا پتر، او میری غلطی سی، میں تیرے کولوں معافی منگدا پتر، مینوں معاف کر دے۔ میرے معاف کرن نال میرا یار واپس تے نہیں آ سکدا نا؟ اک انسان دا قتل گویا کہ پوری انسانیت دا قتل اے۔ میں تے ددھ چ زہر پایا ای نہیں سی۔ تے مینوں تے دس، میرے ایویں زور لواتا ای۔ اچھا، تیرے مرن دا سب توں بہتا افسوس دساں کینوں ہویا؟ کینوں؟ اوہ صوفی نوں ہویا۔ جاندی سی۔ میرے پاپا۔ اچھا، تسی فگر اینا سنبھال کے رکھیا ہویا اے، بچے نوں نہیں پلایا۔ ایہہ یزید دے گھر والی۔ پاپا، کی کہہ رہے او؟ اسیں منڈے دا ویاہ کرنا اے۔ ایہہ ساڈا بچہ وے جی، اکو اک پتر اے ساڈا، اسیں باقی ہون ای نہیں دتا سی۔ ددھ نہیں پلایا تسی بچیاں نوں؟ نہیں، نہیں، ہاں، میں نا بس ایہہ بچہ جیہڑا میرا نا، ایہہ فیڈر تے پلیا بس ایہہ۔ اچھا۔ ڈبے تے ددھ پلایا، کیونکہ ایہناں دا پیو نہیں سی خالی ہون دیندا۔ ایہہ تاں منہ چ برف۔ ایہنوں کوئی غور نال دیکھے نا، ایہدے چ غور نال، تے سویرے سری سٹن ٹر پیندا۔ منہ چ برف رکھ کے زیادہ پیندا سی، کہندا میں ربڑی پینا۔ او کتی کسے جہان دی اے۔ لیکن بڑا سنبھال کیتا۔ ہاں، بس کیئر بڑی کیتی اے۔ ایہنوں مافک بہت آیا نا، دیکھو کیویں ڈھڈ ودھیا پیا۔ ایہنوں اینا مافک آیا نا منڈے نوں۔ تسی اپنے نال خوشبو بنے او۔ نہیں، نہیں، میں نا دیکھو نا، تاں سائز چ وی فرق پاتا نا، دیکھو نا۔ کی سائز چ فرق؟ ہاں، ایدھرلی سائیڈ نوں زیادہ رکشہ چلاؤندے نیں نا، ایس سائیڈ نوں۔ ایس کر کے آہ سائیڈ چھوٹی اے، ایدھر گول دھارا بہت۔ شادی توں بعد بڑا تسی ہن دسو وی تسی ویاہ کراؤنا آ کہ ساڈی ایہہ شوشا ٹھیک کرنی اے؟ ایہہ تے ایہہ میرے خاوند نیں تے میری ایہناں نال شادی ہوئی اے۔ تے لیکن ایہہ جیہڑا میرا پتر اے نا، بڑا اچھا اے، تسی ایہدے نال شادی کر لو۔ اچھا، کیوں؟ تے شادی نال کر لو نا۔ کیوں؟ ویسے میرا اپنا بڑا دل کردا اے شادی کر لوے۔ چلو ٹھیک اے، میں کر لاں گی۔ ہاں بیٹا، میرا گل مان، میرے پپے، کیا اے بیٹا؟ میرے پاپا بہت پیار کردے ماما نال۔ اچھا۔ بہت پیار۔ میں اک دن 2:30 وجے رات نوں اٹھ کے ویکھیا، میرے ابو پیار کر رہے سن۔ فیر؟ پر ایہناں کول ہو نہیں سی رہیا۔ فیر ایہناں نے اپنے دوست نوں فون کیتا۔ تے دوست آ کہندا، "گھٹ کاری، گھٹ کاری۔" ایداں دی پریشانی جدوں وی ہوئی تے ایہناں نے دوست نوں فون کیتا، اوہنے آن کے ایہناں دا ذہن بنایا، فیر ایہہ میرے ول نوں آئے آ۔ ایس دی حرام دی، میرے آہ منڈے دا ویاہ کرنا آپاں۔ ماموں وی آئے نیں۔ ماموں وی ہے۔ میرا بھرا وی ہے۔ میرا ماما وی ہے، ماما وی ہے۔ بلا میرے ماما، اپنے مامے، اپنا ماما۔ بھیا۔ ہاں، بن جا۔ ماما۔ تسی تے ایڈے سوہنے ہو، ایہنوں کی ہویا ایڈا کالا؟ ایہہ میرا بھرا وا، پتا میرے ماں پیو نے فرنیچر نہیں دتا۔ اچھا۔ اوہناں نے ایہنوں دتا۔ اوہنے کہیا کما کے تینوں بنا کے دئے گا۔ ایہنوں بہتا ہی دے دتا لگدا۔ ساڈی ماما جیہڑی آ نا، ایہہ نانکیاں کولوں، میرے نانکیاں کولوں کالی ٹاہلی دا فرنیچر منگدے سی۔ اچھا۔ اوہناں نے کالا مڈھ دے دتا۔ بس ایہہ محلے چ بھین دا مڈھ کہندے آ۔ دھی دھیانیاں جدوں ویاہیاں جاندیاں نا، گھر دے وچ بے برکتی پے جاندی اے۔ ہاں جی۔ میں ویاہ کے ایدھر آئی آں، دوجے دن باہر گھر چ بجلی پے گئی۔ اچھا۔ ہاں، ساری ایہدے تے ہی پے گئی۔ اوئے اوئے، منہ انج جیویں پھوڑا ودھیا اے۔ بھائیا، ایویں بھین دین دے چکر چ نہ کم نوں پٹھا سدھا کر۔ جی، پتا نہیں ایہنوں کیہڑا کالا سمجھدی اے۔ ماما جی۔ ہاں جی۔ پیسے نہیں پائے۔ بھرا میریا، جے تاں شادی کرنی۔ بھرا میریا، بھیناں گھر بھرا کتے ہوندے آ تے تسی کتے پاسے جاندے کیوں نہیں؟ او جا آرام نال بہہ۔ اچھا، شادی ہن کرو گے؟ ہاں۔ شادی، ایہہ پتا کی اے؟ ہاں جی۔ آ میری بھین آ، مر گیا۔ ایہہ ٹھرکی آ حرام دا۔ میں ٹھرکی آں؟ عقل توں کم لے۔ اکیڈمی۔ ایداں دا آ۔ یار، میں تاں تینوں شغل نال وی نہیں کہہ سکدا۔ ایہہ حلال دی اے۔ توں ایہہ کہہ لیا کر، ایہہ میرے نال دی اے۔ ایہہ میرا بھرا وا۔ ایہہ میرا، اللہ معافی دے، بچے آ۔ ایہہ میرا بھرا وا جی، میں ایہدی بھین آں تے آہ ایہدا جوائی آ۔ بہنوئی، بہنوئی۔ بہنوئی آ تے رشتے کلیئر۔ ایہہ نال ایس کر کے آیا، ایہنوں مفت بری نہیں لاؤن دیندا۔ اچھا۔ ایہناں نے میرے کمرے چ جدوں آؤنا ہوندا نا تے ایہناں نوں 500 دے کے آؤندے نیں۔ تے مثلاً دلہ اے؟ نہیں، نہیں، نہیں۔ کلا، کلا اے دلہ۔ پتا کی گل اے، کہندا میں مفت بری۔ چلیے، ایہناں نے ویاہ نہیں کراؤنا، ایہہ نا منڈی تے پھرن ڈئے آ۔ امی نال پیار، امی کولوں پیار لے لو۔ ہاں جی، میں صدقے جاواں، پتا کی گل اے، میں امی جی کی آ؟ امی جی کی آ؟ امی جی گل۔ مل لو، مل لو، مل لو، مل لو، مل لو۔ پتا کی گل آ، تسی ایس منڈے نال اگر تہاڈی شادی ہو گئی نا، تے ساری زندگی تسی خوش ہو جاؤ۔ آہ کیہدا چل گیا؟ آ جا سیکرٹری، آ جا، آ جا۔ ایہہ بس ہن فکر نہیں کرنی۔ آہ گھر اے اپنا۔ ہاں جی، اچھا جی۔ ہاں جی، ہاں جی۔ بیٹا جی، بیٹا جی۔ السلام علیکم۔ بیٹا جی، بیٹا۔ ابو جی، کی حال چال نیں؟ او بیٹا جی، دیکھو۔ ابو جی، طبیعت صحت دی سناؤ۔ بیٹا جی۔ ابو جی، فون وی نہیں کیتا، میں ایئرپورٹ گڈی بھیج دیندا۔ کاکا، مینوں توں فون نہ کرن توں مجبور کیتا۔ لیکن مینوں تسی سرپرائز دتا ابو جی۔ کاکا، میں تینوں سرپرائز دتا، دتا۔ 7 سال بعد میں اپنے ابا جی نوں ویکھیا۔ کاکا۔ ابا جی۔ جی، جی۔ کاکا نا، کاکا تیرے بڑے لانبھے آؤندے رہے کاکا۔ کی ہویا ابا جی؟ او کاکا، میں اوتھے محنت کردا رہیا۔ ہاں جی۔ او توں پچھوں کیک بن گیا۔ آ بھائی، آ بھائی، آ بھائی، چپ، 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 چپ۔ او تیری وجہ توں کریانے والیاں دکاناں تے سروں دا تیل شیشیاں چ وکن لگ پیا۔ ابا جی، ابا جی، غلطی ہو گئی، ابا جی، ابا جی۔ ٹھوکی دیا بچیا، چپ۔ ساڈے سب کتے کنجرا تیری بھین کٹا۔ آ تیرے کھلوے سئیاں دی بھین نوں۔ آ تیری بھین۔ کیہنے ماریا؟ کیہنے ماریا؟ پھڑاؤ۔ میں آہی وچ بنھ کے کٹوں ایہنوں کنجر نوں۔ میں نہیں چھڈاں گی۔ میری ماں دی جتی کیویں کیتی تینوں؟ میں نہیں چھڈنی۔ میں نہیں چھڈنی، میں نہیں چھڈنی۔ میرے دوست نوں کٹیا، میرے دوست نوں کٹیا۔ اوئے! اماں بس کر دے، اماں بس کر دے۔ میں چھتر مارنے، چھتر۔ اوئے، اوئے، میرے ابو نیں۔ ابو؟ ہاں۔ السلام علیکم۔ دیکھیا ساڈا مذاق؟ ساڈا شغل کس طرح دا لگا تہانوں؟ ایہہ کاکا، تسی میرے نال شغل کیتا؟ ہاں جی، ہاں جی۔ او چھڈیاں تے لاؤن والی ایہہ دوائی اے۔ ایتھے، او مجھ دی پوچھ چک کے چمیاں لین والے آ۔ تیری بس، پتا لگیا ایہنوں۔ پچھوں تھوڑا، پچھوں، پچھوں۔ اک منٹ، مار، مار ذرا۔ سارا۔ دس ذرا۔ اوہ رکشے دا ٹائر لگدا، اودھروں آؤندا۔ او توں ای کتے ماڑا موٹا پرے ہویا، توں کڈی ایمانداری نال کھان ڈیا۔ او سدھی ہو، ڈیڈھ سپیر عورت۔ Uncle, please. کوڑی بن، کوڑی۔ انکل، پلیز، مجھے نہ کوڑی، کوڑی، کوڑی۔ انکل، مجھے کوڑی بن۔ اچھا۔ کوڑی۔ اندروں تیل والی شیشی پھڑ ذرا۔ انکل، انکل، گندی نسل دے۔ ایتھے، ایتھے کوڑی، ایتھے، ایتھے۔ اچھا انکل۔ ایتھے۔ بس، بس، اینا کو نیواں، اینا کو نیواں۔ اینا کو نیواں نہیں، تینوں تاں میں تھلے لاؤنا۔ چلو جی۔ کیہڑا لاؤنا؟ کیہڑا لاؤنا؟ انکل۔ چل۔ او مینوں تے ہن پتہ توں بلی رکھیا۔ او ویکھیں کتے پچھے مکی مکی آ اگے۔ اوہو، کی کھپ پائی ہوئی جے؟ اوئے ہائے۔ بلے بلے، چودھرانی تے اج پورا 200 اڈا بنی اے۔ میں کہندا چوہدری پائیے اپنا اپنا پیپ۔ اوئے، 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 اوئے۔ گھٹ گھٹ ای حصے آؤنا۔ اپنا ای پیپ پاؤ، میرے پیپ تے اوہنے رون لگ پینا۔ کیوں؟ آ ویکھ لا پیپ کڈا۔ بڑی گل اے۔ چوہدری صاحب، آ گئی چودھرانی جی، ایہناں کول پچھ لو کہ ایہناں ویاہ تے کدن جانا تے کنے دناں لئی جانا۔ ہاں، ہاں جی چودھرانی جی، کس دن جانا تسیں؟ میں اج ای جانا ویاہ تے، میرے بھرا دا ویاہ، بہت ساریاں تیاریاں کرنیاں نیں۔ اچھا، اچھا، اچھا۔ بڑی گل اے چوہدری صاحب، اسیں کی کہہ سکنے آں، چوہدریاں دا ویاہ اے۔ ہاں۔ اسیں کمی کمین لوک آں، ساری زندگی تہاڈی خدمت ای کرنی اے۔ او نہیں پتر، تینوں اسیں کدی اپنا کمی سمجھیا ای نہیں۔ اسیں وی تہانوں کدی اپنا چوہدری سمجھیا ای نہیں۔ تسیں ساڈے وڈے او۔ او وڈے وڈے کوئی نہیں۔ او تنے اکو جیہے ای آں، بہتا نہیں تے کوئی انچ 1.5 انچ دا فرق ہوئے گا۔ چوہدری صاحب، جڈا تہاڈا ڈھڈ اے، تسیں سوتر 2 سوتر دی گل کرو۔ اچھا، دھیان نہ کٹیا کر، تیرے نال پیار لاڈ کردے آں، تینوں اسیں اپنے دل تے لکھدے آں۔ چوہدری، میں تینوں کتے نہیں لکھدا۔ توں ساڈا چوہدری ایں، ساڈی عزت دی جگہ تے تینوں کیوں کتے لکھیے؟ ہاں، کر سیوا تے کھا میوا۔ اچھا جی۔ ہاں۔ ایہہ چوہدری صاحب سیوا تے کر رہیا تے میوا کتھے آ؟ ہاں جی، ٹرا۔ ایہہ چوہدری صاحب میوا مینوں دینا۔ ہاں۔ تے گری فیر پٹھاناں نوں۔ ہٹ جا، ہٹ جا۔ ہٹ جا کر کتیا۔ ہٹ جا مالک۔ ہاں، دھیان نال، دھیان نال، زور لا میرا پت، پنیاں مل میریاں اج تنے ای، تنے ای۔ تن کیہڑیاں؟ ایہنوں دو واری مل لئیں۔ ایہدے چ سریا؟ او ویکھ، او کوئی عقل کولوں کم لے، او چودھرانی دیاں لتاں نیں۔ ہاں۔ ایہہ گھٹن والیاں نہیں اے۔ ہاں۔ ہور؟ ایہہ چکن والیاں نیں۔ اوئے، اوئے، حیا کتے، حیا کر لا کتیا، حیا کر لا۔ او تیری مالکن آ، تیری چودھرانی آ۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ واہ چوہدری صاحب، کیا کہنے۔ ہاں۔ چوہدری صاحب۔ ہاں پت۔ آ دن بہ دن ماڑا ہوئی جاندا، تیرا مسئلہ کی اے؟ او تینوں کی مسئلہ؟ مسئلہ؟ آہو۔ تیرا پتہ نہیں کی مسئلہ۔ چودھرانی، ایہہ پھڑ۔ چھڈ، ایہہ مسئلہ اے۔ پر تینوں جو پتہ تیرا ایہہ مسئلہ، توں پنگے لینا کیوں اے؟ ایہہ مسئلہ نہیں، ایہہ گندا اصلہ۔ نالے جیہڑا تیرا مسئلہ نا، ہاں۔ توں ایہو جیہے کم the risk we نہ لئیں۔ کیوں؟ ہو گیا۔ ایہہ ٹائم تے تیری ناڑ تے ناڑ چڑھ جانی۔ تینوں وی کوئی نہ کوئی چڑھیا ای چاہیدا۔ لے وی پت، گل ایہہ آ کہ چودھرانی نے جانا، چودھرانیے۔ ہاں۔ توں چلے جانا، اسیں اداس ہو جانا۔ تسیں اداس کیوں ہونا؟ 10 دن دی گل اے، میں 10 دن بعد واپس آ جاواں گی نا۔ 10 دن رہ کے آؤنا؟ پورے 10 دن رہ کے آواں گی۔ اچھا، کوئی ساڈا وی دل خوش کر دے اٹھ کے فیر ماڑا جیہا۔ ہاں۔ ہیں؟ اوئے، کی کر رہے اوئے؟ آ توں چوہدری ہو کے اپنی بڈھی نچا سکنا، اسیں کمی ہو کے فیر نہیں کر سکدے؟ آ چوہدری۔ او کی گل آ پت؟ جیہو جیہی تیری بڈھی نچی اے نا، ہاں۔ مینوں لگدا کسے نے تینوں لگی بڈھی دے دتی اے۔ او چھوٹا جیہا پنڈ آ، کنی کو لگی ہوئے گی؟ ویسے چوہدری صاحب۔ ہاں پت۔ چودھرانی جڈا سوہنا نچی۔ ہاں۔ صحیح دسو، تسیں کیہڑے چوہدری او؟ پت، اسیں ندا چوہدری دی لڑی چوں آں۔ آہ فوزیہ چوہدری ساڈے نانکیاں چوں آ۔ ایہدا مطلب کہ نیو چوہدری تہاڈی والدہ اے۔ نال پت، گل ایہہ اے کہ گل ایہہ ای اے۔ کیہڑے چوہدری او؟ ساڈے چودھری صاحب کیہڑے نیں؟ ایہہ بھلا کیہڑا چودھری؟ کیہڑا؟ اوہی آٹا پانی ملدا تے چودھری میرے۔ اوئے ہوئے۔ پنڈ دا۔ ستاں پنڈاں دی پگ ساڈے چودھری صاحب دے سر تے آ۔ اک ادھا پنڈ گھٹا لو، کیوں دھون تڑوانی جے؟ لے وی پت، گل ایہہ آ کہ تسیں نہیں جانا تے اوہ جمالے کمالے نوں آواز دے۔ بلاؤ جی، او جمالے کمالے۔ جی جی، چودھری جی۔ اوئے آ چودھرانی نے جانا، تہاڈے تے نال کون جائے گا؟ میں جاواں گا جی، میں۔ تینوں ہی بھیجنا سی، تینوں ہی بھیجنا۔ تے میری اک گل کن کھول کے سن لو۔ اوہ کیہڑی؟ آ چودھرانی نے آودے بھرا دے ویاہ تے نچنا، پیسے میں نہیں چکنے، ایہنے چکنے۔ ٹھیک آ۔ اوہ پچھلی واری میں پیسے چک رہیا، بندے اتے پیر رکھی جانا انج۔ میریاں انگلاں چھلیاں گئیاں۔ جدوں بندے بہہ جان، توں اودوں چک لئیں۔ آہو۔ او توں نال جانا یار۔ مینوں چودھری صاحب نال جانا ہی پینا۔ کیوں؟ چودھرانی میری عادی ہو گئی۔ ایڈا توں غلط فہمی چ نہ رہ، توں کالا فلماں والا نہیں۔ ہاں۔ توں کالا بھلا کیہڑا؟ کیہڑا؟ اوہ جیہدی بیٹھک چوں آواز نہیں آندی، اوئے جلدی کرو، ابو آ گیا۔ میں وی جانا، میں وی۔ پہلے میں توں جانا۔ ہیں؟ پہلے میں جانا۔ او پہلے میں جانا نال۔ اوئے انی دے، سائیڈاں والے نہیں جاندے، سینٹر والا جاندا اے۔ میں جانا، میں۔ کہندا انی دیا، سائیڈاں والا نہیں جاندا، سینٹر والا جاندا۔ ایڈا شوخا نہ ہو، تیری وی شوشا ساڈی وجہ نال۔ اسیں دوویں نہ ہوئیے، توں وی انج ای ایں۔ تے تیرا گلا ٹھیک ہو سکدا۔ اوہ کیویں؟ تینوں میں اک چوپا دینا، مونہہ چ پا کے او کر ویکھیں ٹھیک۔ اسیں سائیڈاں والے آں۔ ہاں۔ اوہ موٹا، میں پتلا، مینوں ٹی بی ہوئی۔ کہندا مینوں ٹی بی آئی، سالیا توں ایداں ای آ، میرے گیند وجی اے۔ او گلاں گلاں چ میں تے بھل گیا۔ کنجرو، تسیں ڈرامے دے چکر چ بن کی گئے او کنے؟ ایڈے لاڈ پیار نے سر تے چاڑھیا نا۔ او سر تے چڑھاؤنا، ہور کتے چڑھدا ای نہیں ایہہ۔ ایہہ چڑھدے ہون تے میں تینوں کدی وی نہ رکھاں۔ آہ تاں فیر وی کدی کتے جھوٹا لے لیندا۔ کدی تے تسیں میرے نیڑے نہیں لگدے۔ لو وی چلو فیر میرا پتر، تسیں نال جانا چودھرانی دے، ہیں؟ ٹھیک اے چودھری صاحب۔ چلو۔ آؤ جی۔ چودھرانی جی، موڈھیاں تے بیٹھو۔ او گڈی تے جانا، گڈی تے۔ ایہہ چودھری صاحب۔